ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرج رب صلی علی محمد وآل محمد الہی صف ازا عظیم بارگاہچ قبول فرما۔ میرے اللہ اس علاقے دے جتنے مرحومین حاضرین مجلس دے مرحومین اور خصوصاً بانی مجلس دے گھر دے جتنے مرحومین اور خصوصاً طیب بھائی دے والد دے میرا اللہ درجات مزید بلند فرما۔ جتنے بیماران دی شفا یابی واسطے دعا کی جاندی ہے اور جتنے بزرگ زدار مجلس ادائی تشریف فرمائے ذکر دا صدقہ میرا اللہ بیمارانو شفاء کلی عطا فرما۔ جڑے بے اولاد ان خصوصاً جڑیاں جھولیاں سکدیاں پیاں اور طیب بھائی نو میرا اللہ ذکر دا صدقہ حیاتیاں لماتمی فرزند عطا فرما۔ جڑے بے رزق ان انہاں نو والی مشہد خزانے جو ڈھیر سارا رزق عطا فرما۔ جتنے شیعہ سنی بھائی ابتدائی مجلس شریک ہوئے ہاتھ سارے اندے بلند ان دعا بھی سارے واسطے امین ہی آکھ دے ہوئے میرے اللہ جتنے ہاتھ اٹھے انہاں لوگاں نوں بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام زواری مشہد کم نصیب فرما۔ کروڑ ہا دعا کریے تو ہر علی ولی اللہ پڑھنا لے دی نتیجے علی دعا میرا اللہ مشکل دور ہے ذکر دا صدقہ ساڑھے پردے علی حقیقی وارث ولی اللہ سر حجت دوران امام زمن دا جل ظہور فرما۔ دعا دی قبولیت واسطے ایک صلوات باواز بلند تلاوت مجلس شہزادی قبولیت بارویں آقا دی آمد و سلامتی واسطے کوشش کرو سارے مل کے بلند صلوات تلاوت۔ اجازت ہے جی؟ ابتدائی مجلس سے ایک سیکنڈ دی گل ذرا ذہن وچ رکھو دے بعد یقیناً میرے پڑھنے چسانی ہو جیسی اور جناب دے سننے چسانی کہ امام حسین دا ذکر و ذکر ہے جس ذکر ساہ لئیے تسا عبادت۔ علی اکبر دے بابے دی مجلس دے مقام ہے کہ سخی حسین دے ذکر اچ بے کے عزادار شیعہ سنی بھائی جڑا ساہ لیا جاندہ ہے وہ ساہ عبادت اچ لکھیا جاندہ ہے۔ پھر علی ولی اللہ پڑھن والے نہیں سوچنا تے کہیں سوچنا ہے کدی مسلح تے کھڑ کے سوچو حضرت عباس تے علم تھلے کھڑ کے سوچو سخی شبیر دی مجلس وچ بے کے سوچو تے صحیح ایڈی فضیلت دا مالک ذکر ہے ذکر وچ اسی ساہ لئیے اگر ساڈا ساہ عبادت ہے پھر اس سے ذکر وچ اگر ساڈی زبان ہلے پھر یقیناً عبادت دا معیار تے بلند ہو جاسی۔ پھر کدی بھی پڑھن والی دی پڑھائی نو ذہن وچ نہیں رکھنا اپنی دعاواں دی قبولیت واسطے چونکہ تہاڈا ہر عمل امین وچ شامل ہو سی تو اس واسطے بول سو ایک صلوات باواز بلند پڑھو تے میں نوکری دا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات رب العالمین تو
अला अशरफिल अंबिया वल मुरसलीन गए मकसद बदल अजाना दे। भाई दा हुक्म आई खुतबे दे बाद एक दा एक वैन करदा और फिर इब्तदाए मजलिस से हाय मेरी जाकरी वास्ते नहीं करनी, उस बीबी नू राजी करना है जिन्हों सकिया भेरावां दी लाशां ते किसे रोवण न दिता। सतर आखिए गए मकसद बदल अजाना दे ते जड़ा कैदी शाम च गए ने वाह 5 वक्त नमाज दा कठ करके प्यो पुत्र नू मार दे। 5 वक्त नमाज दा कठ करके प्यो पुत्र नू मार दे। एक सतर में पढ़िए किबला सफदर पीर इब्तदाए मजलिस शबीर भाई मैं आख्या 5 वक्त नमाज दा कठ करके प्यो पुत्र नू मार दे। जेड़ा बंदा जे थोड़ी हाय नहीं कर सकिया इब्तदाए मजलिस से मैं लफज बदलन लगा, लफज समझ आवे मेरी जाकरी वास्ते हाय न करे आए, मलका शाम नू राजी करन वास्ते हाय करे आए। आदा पिया गए मकसद बदल आजाना दे जड़ा कैदी शाम च गए वो 5 वक्त नमाज दा कठ करके मेरी सैन नू मार दे। अमीर जड़ा है नहीं कर सकिया, अमीर जड़ा है नहीं कर सकिया, इतनी हाय करे आए ना लला नौकरा गवाह बन जावे। आदा पिया गए मकसद बदल आजाना दे जड़ा कैदी शाम च गए वो 5 वक्त नमाज दा कठ करके मेरी सैन नू मार। घर औलाद तो फिर हाय कर दे आए। आदा पिया घर लुट के भैन भिरावा दा वल खैमे सा दे रहने ओशियां रोवेंदी गल जिन्नू मां ने रज के नाई चाया ओनू सांग ते चैने। जेड़ी बीबी आदि आई असगरा मां कली रह गई है। मैं नौकरा सही एक वैन दी इजाजत यकीनन हर बंदा हाय कर रहे है। एक वैन मैं होर पिया करदा जितने बैठे हो ना तनवीर भाई मालिक बख्त बुलंद फरमावे, हर बंदा ऐलान सुन दे, गलियां बाजारां च ऐलान, मस्जिदां च ऐलान, इमाम बारगाहां च ऐलान, बजुर्गां दे ने ऐलान उस वेले होया जदों अली दी धी दा पहला कदम शाम दे बाजार च आया। वो ऐलान मैं वैन दी शक्ल च पढ़ना चाहना। आदा पिया ऐलान पे होंदे शाम दे विच वेखो आके परदादार ओ बेवारस न जैंदा दिल आदे ओ बेशक आन के करिए वैन। आदा पिया जड़ा पत्थरां दी ओ बरसात दे विच डिठा बहन ने वीर बीमार सुन सो सज्जाद जंजीर चुम के पैया दिए मैं पत्थर झले लिया ओ तेरे हिस्से दे तू लग वांजनाल दीवार मैं पत्थर झले लिया ओ तेरे हिस्से दे तू लग वांजना।
بزرگاں دی میں ایک سطر پڑھن لگا آلیہ دا پہلا قدم بازار چایا بی بی آدھی وے سجاد کڑیاں تو متھا چاہتے ماں دی حالت ویک آلیہ سجاد نو بلایا ہے شمر پہلا تازیانہ سید سجاد نو مارے بی بی چوپ رہی ہے اس دوجہ تازیانہ مارے بی بی بولی نہیں ہے اس تیجہ تازیانہ چاہیا ہے بی بی آدھی رک دیں یا میں سڈا غازی عباس آئے غازی دے سر پرواز کیتا ہے آلیہ دے سر تے غازی آدھے جی میں حکم دیتے ہی آیا جو شام دے ماتم آئے جو کاربال چاہ یا حسین غازی آدھے نا بھج دے گھوڑے نہیں علی دی اراضیوں نے علی اکبر دا بابا تو دا پرسہ قبول فرماوے جتنی اکھا جتنے آنسو علی دی دھی دے بازار آمن تے وسین میرے اللہ شاءاللہ اکھ دنیا دے کس سے گا میں اچھا پھر آدھا جتنی باری اکھ ہو غازی آدھا جی میں حکم دیتا ہی آج شام دے وچ اورنج کاربال چا فرماؤ نہ بھج دے گھوڑے لاشاتے نہ ہاتھ وچ رسی فضل دے بابے وین کی تے شام حال گئی ہے غازی وین کر کے پیادہ نہ لگ دی برچھی او علی اکبر نو نہ سار وچ مٹی ہائے غازی یاد ہے تیری چادر لہڑ دا علی دیا تڑی ہائے قبول فرماوین میرا اللہ جتنی اکھاں وسیع ہیں انشاءاللہ دنیا دے کسے دکھ چنا وصل ان روندیاں کھی دا صدقہ جتنیاں نے ایک حجات مقاصد لے کے مومن حسین دی مجلس سے چاہیں اللہ اس مکان دا صدقہ قبول فرما اکھی صاف کر کے ہنجو پونچ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت فرماؤ نعرے تکبیر عبادت دا ایک حصہ میرا مکمل ہویا دوجہ حصہ مکمل کرنے واسے میرا دل میں فضائل دی نوکری دا آغاز کرا نعرے تکبیر پچھلے احباب ہی بولے نعرے رسالت سارے شامل ہو جاؤ نعرے رسالت جنہ دا امام علی حد شاہ و علم عباس نو سلام کرو جرت نال بولو حیدری اجازت ہے میں فضائل دے کے حصہ سے کلام چونکہ بھائی نال وعدہ وفا ہو گیا اور جناب نے چہرے دی زیارت ہوگی امام حسین دے نوکر دی فہرست سیدزادہ میرا نام آ گیا ایک سطر پڑھنا میں اس سطر دے بعد ایک قصیدہ پڑھ دیں قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم میں خواب سرکار ہر نال ہوگی تو قبلہ فرمایا کہ سمجھ نہیں آ رہی تواڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں لپیٹیا مصائب نہیں فضائل جوان ذرا مدد کر دے سو بزرگ دعا کر دے سو تے قصیدے تک سفر آسان ہو جا سو انہاں فرمایا حسین ہاتھ رکھنا تے تواڈا خون رک جاویا شبیر ارادہ کرنا ہی تواڈا خون رک جاویا حسین سوچ بھی دے وینا تو تواڈا خون رک سکدا تو کوئی دلیل ہے سرکار ہر مسکرا کے فرمایا میں دس دینا یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی مہربانی جناب ذرا گال دی ونڈ ہو جائے تو پھر میں پھر پڑھ دینا قبلہ کاظم کے فائی صاحب دی ملاقات عالم خواب سرکار ہر نال ہوگی انہاں کہ سمجھ نہیں آ رہی تواڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں بنیا حسین تے ہاتھ رکھنا خون رک جاویا شبیر ارادہ کرنا خون رک جاویا حسین سوچ بھی دے وینا تو تواڈی پیشانی دا خون رک سکدا تو کوئی دلیل ہے سرکار ہر مسکرا کے فرمایا میں دس دینا کہ یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی ایک قصیدے دا حکم ہے او دے بعد ایک بھائی دا حکم ہے بس دو شعر قصیدے دے پڑھ دے آئے تے بھائی دے حوالے ممبر کر دے آئیں جتنے امام حسین علیہ السلام دے عزادار شیعہ سنی بھائی رسول دے پتران دے نوکر ہو اسی سارے بی بی پاک دی دعا دا صدقہ جتنے بیٹھے ہو اسی بی بی پاک دی دعا دا صدقہ سرکار محمد مصطفیٰ دی بیٹی دی دعا دا نتیجہ
پھر ہر بندہ آدھے جی اتنے نہ جائے جی، پہلی باری مجلس ہو رہی ہے جی، اتنے حسین دے ماتمی کٹھے ہو رہے ہیں، اتنے شیعہ سنی بھائی کٹھے ہو رہے ہیں، حالات خراب ہیں، ڈرا رہے ہیں. اگر آنکھوں تے ممبر تے کھڑ کے انہاں لوگاں نے گل کریے صحیح، دعا فاطمہ کی ہم اہل عزا ہیں، دو لفظ نے صحیح، دعا فاطمہ کی ہم اہل، دعا فاطمہ کی ہم اہل عزا ہیں، ہمیں آزمانے کی کوشش نہ کر. دعا فاطمہ کے ہم اہل عزا ہیں. اچھا بولو حیدری، دوجا نعرہ حیدری، تیجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، بازو بلند کر کے بولو پنجواں نعرہ ہمیں آزمانے کی کوشش نہ کرنا، مقلد ہے میثم کے دار و رسن سے کبھی بھی ڈرانے کی کوشش. مہربانی جناب، یہ ہاتھ سلامت رہے انشاءاللہ، ہاتھ کسی دا محتاج نہ ہوئے، جیڑا ہاتھ سرکار علی علیہ السلام دی فضیلت وچ بلند ہے. حیدری مقلد ہے میثم کے دار رسن سے کبھی بھی ڈرانے کی کوشش نہ کرنا، مقلد ہے میثم کے دار رسن. ایک علی علیہ السلام دا نوکر اس دنیا تو چلا گیا، ایک سطر دی اجازت دے او دے بعد گل دی ونڈ ہو جائے تو لطف لوے. وہ ایک بادشاہ حسین علیہ السلام دا نوکر ہو، جتھے مجلس ہوئے اتھے ٹر جائے، جتھے ماتمداری اتھے ہوئے ٹر جائے. تے او دے دوست جڑے آنا او نہ کھن بھئی اتھے تو بڑیاں مجلساں سن رہے ہیں، پتہ نہیں تیرے نہ لگلے جہان ہونا کی ہے. او سکھیا تسی کیوں گھبرا رہے ہو، قبر جانے تے قبر آلے جانن. انہاں کہا پھر ٹھیک ہے، اتھے تو سن مجلساں، اتھے تو ماتمداریاں کر، تے پھر اگلے قبر جا سے تے پھر تین ساڑیاں گلاں یاد ہو سن. تو جتھے مجلس ہوئے، جتھے رسول دیاں پتران دا ذکر ہوئے، اتھے ٹر جانا ہے. مختصر کریے، او حسین دا نوکر اس دنیا تو ٹر گیا. ان پہلی رات قبر چاہی تے دوجی رات اس دوست دے خواب چاہیا. مسکرا رہے، او سکیا ہاں بھئی دس تیرے نال ہویا کیا ہے؟ پھر علی دا نوکر مسکرایا. او سکیا دس تیرے نال بنیا کیا ہے؟ پھر علی دا نوکر مسکرایا. او سکیا تین دنیا تے منع کر دیا، اس مجلس نہ جا، حسین علیہ السلام دے ذکر نہ جا، رسول دے پتران دے ماتم نہ جا، تو ذکر جاندا رہے، پتہ نہیں تیرے نال ہویا کیا ہے. علی دا نوکر دیا کھچک پا کے دا ڈسا، وہاں بھی علی نے کی مشکل کشائی، لحد کے سرانے سے آواز آجو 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 آجو. بڑی مہربانی جناب حیدری، آجو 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 حیدری. لو جی بڑے پیارے بھائی جناب کلب علوی صاحب، مالک عزت رزق بخت مزید اضافہ فرما. آؤ جی، آؤ صحیح، آؤ صحیح، آجو. علی علی جیو پہ حیدری. لو جی گال ذہنی سے رکھنی ہے، ہمیں آزمانے کی کوشش نہ کرنا، کبھی بھی ڈرانے کی. او علی دا نوکر پہلی رات قبر ہی تے دوجی رات اس دوست دے خواب ہی تے دوست اس نو طنز کیتا. ہو سکے با پتنی تیرے نال قبر ہی چھویا کیا ہے؟ علی دا نوکر دے آڈا ساواں، وہاں بھی علی نے کی مشکل کشائی، لحد کے سرانے سے آواز آئی، عزادار سروے ہے سونے دو اس کو فرشتوں جگانے کی. مہربانی انشاءاللہ ہاتھ کسی دا محتاج نہ ہوئے، جڑا ہاتھ فضیلت بسن. حیدری بڑی مہربانی، عزادار سروے ہے سونے دو اس کو فرشتوں جگانے کی کوشش نہ. انہاں کہا بھئی حسین دا ماتمی ڈردہ کیوں نہیں؟ ایک شعر اور پڑھن لگا،
انہاں کہا بھی گھر اگوں ماتمی جلوس لگے تے گھر دا بوہا کھلا چھوڑ کے تے جلوس نال مجلس دا آواز انہاں دے کان تے پہ جائے تے گھر دا دروازہ کھلا چھوڑ کے مجلس وچ جیندے گھر تے علم ہے او دا سر ہلیا تے من دکھ لگ سی انہاں کہ سمجھ نہیں آ رہی ایڈے نازک دور وچ ایڈے پورا شوب دور جی پھر حسین دا ماتمی ڈردا نہیں کوئی وجہ ہے کیوں نہیں ڈردا شبیر دا نوکر کیوں نہیں ڈردا غازی دا ماتمی آؤ میں منبر تے کھڑ کے دلیل پہ دینا مسلسل ہے پہرا وہاں انبیاء کا جہاں پہ سجا ہے علم با وفا کبھی بھی ڈرانے کی کوشش نہ کرنا ہمیں آزمانے کی کوشش نہ کرنا فرشتوں جگانے کی کوشش نہ کرنا اور میں چیلنج کر کے آخر مسلسل ہے پہرا وہاں انبیاء کا جہاں پہ سجا ہے علم با وفا کا خبردار کہہ دو کوئی مشکلوں سے وہاں آن جانے کی کوشش نہ مہربانی جناب مہربانی حیدری لو جی ایک سطر قصیدے دی 14 سفر سید حکم کیتا ہے انشاءاللہ جلدی او دی سیٹنگ ترتیب ٹائم بنا کے تن دس دینے جی تعمیل ہو جاسی ایک سطر بھرا دے حکم دی تعمیل ہے چودے بعد 8-9 منٹ مصاحب دی نوکری اس طرح لے دو بھائی ممبر تے آ گئے لڑائی کسے مسئلے دا حل نہیں لڑائی نال گل ود دیئے گھٹ دی اچھا بولنا ہے لڑائی نال مسئلہ خراب ہوندے ٹھیک شیعہ سنی بھائی ہو اجازت دیو بغیر لڑائی دے ممبر تے کھڑ کے سطر قصیدے دی پڑھی ہے جی نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے نہ لڑنا ہے نہ ڈرنا ہے پھر سن لو نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے پھر میرے کو پوچھو کرنا کی ہے دو گلوں دے بعد میں دلیل پہ دینا نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تائی زندگی ہے در سارے مہربانی جناب سارے بولو حیدری نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تائی زندگی ہے دوسری گل ہاں سولی اتے بھی دم بہراں دا بھرنا جے تائی زندگی ہے مہربانی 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 جناب سارے بولے آئے علم نو سلام کرے آئے جرت نال حیدری سولی اتے بھی سیدان دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں نجم شرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیا دے روک لوے جگ سارا نوکرا رکنا سامک سکے دن ذکر علی دام پھیرا دیں سے پھیرا دیں سے پھیرا دیں سے حیدری سولی اتے بھی دم باراں دا بھرنا ہے جے تائیں زندگی ہے اگلی سطر پڑھا دے سو تے دعا ہو جاسی روک لوے جگ کیوں مکنا نہیں
علی علی کرنا او میں علی علی بازو بلند کر کے بولو نعرہ حیدری جب ارادہ تیری سرحد تے ترے محمل آئے کیا کھے تیری سرحد تے ترے محمل تے کئے ملک دی قید گزارے جب ارادہ ہنوال کھلے مستورہ دے رات روندہ ایک بیمار مرحبا ہنوال کھلے مستورہ دے رات روندہ ایک بیمار سن سو وہ کوئی امال مصائب وہ بی بی جیڑی کافل دی سالارے جب ارادے پور دے چھوٹے بالا دن ساڑا غازی رشتہ دار مرحبا علی دی ادھیا راضی آلے قبلہ کرین بھئی اتنے محمل لے کے ٹورے آئی تو پھر صرف 3 محمل لے کے آیا 112 بیبیاں 84 یتیم پھر بھی سجاد جیندہ شام ٹر پیا شام دے رستے تو 3 محمل بزرگاں دن کے یزید دا دور آتے لوگ چھپ کے روندے آئے بہانے بنا کے روندے آئے مار کوئی اپنا جاوے آ مگر حسین دے اکبر نو یاد کر کے رو بیڑا اور دن جڑا سجاد مختصر جیا پور لے کے ٹرے ایک زمیندار ہے جڑا زمین دے بلے تے بے کے 3 محمل وے کیا دے اللہ نیت مسافر والدین قدم ہے ہی سنسا علی دیا دیا والا ایدہ وین علی دی دے محمل لال ٹکرایا میری سینہ دی سجاد محمد روک تے وانجو اس نو بلا سیدہ دمہ کون ہے فرمایا میرے شبیر دا زادار ہے تھوڑا جواز دے سو سی فرمایا اماں کون ہے فرمایا ساڑیاں دکھاں چ پیا روندہ ہے اس اوکھے دوری چ بھی جڑا ساڑیاں دکھاں چ روے چنگا لگ دے ٹر پہ سجاد داڑی چٹی اکھاں چ رات کمر جھکی ہوئی اس مومن دے کولا کیا دینو بندہ خدا میرا سلام ہوئے سر چاکے روندیاں اکھی نالا دے بڑھڑا میرا بھی سلام ہوئے سجادہ دن میں بڑھڑا نہیں میں بیمار ہاں آدھے بیمار ہیں تا علاج کرا فرمایا بیماری ہو لگی ہے جندہ علاج جہانے ہے ہی کوئی نہ آدھے تیری بیماری کیڑی ہے سید سجادہ دن غیرت میری بیماری دا ہکو علاج ہے سجادہ دن میں مرساں تا میری مرضہ مکویس آدھے جاندہ میں تل نہیں قبیلے تو میں واقف نہیں مگر تیرے چہرے دی کشش تو میرا دل کردہ میں تیرنال بھلا کرا سجادہ دن کیڑا بھلا آدھے اتھو 2 میل ایک دور بستی ہے جس دا نائیں کرب و بلا اوتھے کو جو ہستیاں ستیاں پہیاں جڑے فرشتیاں نو بھی شفا دیں دن آدھے میرا دل لے اللہ علاج مردان دا علاج کر دیں چل میں تین کربلا لے جاواں تیری اکھیاں دی رکھ رج جاوے سیدہ دن روا جدہ میں ویسا میری رات ہور واد ویسی ایک وین تک میں آ رہے اور کوشش کری ہائے کر دے آؤ اتنی ہائے بھائی نال اللہ گواہ بن جاوے میں نوکرہ سہی فرمایا نہ روا جدہ میں ویسا میری مرضہ واد ویسا آدھے مرض کیڑی سجادہ دن پہلی مردے 80,000 بدماشج میری ماں دا برکا لتھا میری دوجی مردے میرے پیو دا قاتل میری بہن نو مرے دریا میں چھڑوا نہیں سگیا تریجی کیڑی مردی سجادہ دے ڈامی دی ڈیگر آئی ساڑھے خیمیاں نو بہا لگی آئی میں مڑ کے بیکھیا میری کمرہ بہن ہاتھ جوڑ کے آدھی آئی سجاد اکبر دا قاتل میرا داج ودال آدھے مردانہ ڈا سیریاں مردہ سنن دے قابل نہیں سید آدھے تو کیوں رن لیں آدھے میرا کوئی ذاتی نقصان ہے سجاد آدھے ڈاس متا تیرا تو میرا نقصان ہک ہوئے آدھے نہیں ذاتی نقصان ہے سید سجاد نو پک ہو گیا جو مومن ڈر گئے دی کانتے ہاتھ رکھا دن جن روندہ پہ او دیاں بہنان دا باس سے دسا آدھے بہنان دا باس سے دیتی تے زمین تے باؤ میرا پیر آئی جندہ نام حسین
سال پہلے اس جنگل چو تسا ماریا گیا شامی اودیاں بہناں نو قید کر کے شام لے گئے آدھے میں نے زمین دے بننے تے بالنا روز مسافر والدین میں آدھا میرے اللہ نت والدین مسافر قدم ہے ہی سنسا جو علی دیاں دیاں قیدہ نے بھاگ ایتھے پھر سید سجاد رونن سید سجاد آدھن کیوں رونا ہے آدھے میں تا اپنے پیر نو پیا رونا سید آدھے میں بھی تیرے پیر نو رونا فرق ہے تو پانی رونا ہے ہائے تے میں رات رونا آدھے تو شیعہ ہے فرمایا تیرے حسین دا زدارا مومن آدھے آمین گلہ بھائی حکم کیتا ہے جو سید سجاد دے کچھ وین کرے آئے اس سے وین تے آگیا تو میں تیرا سلام پہ کردہ سید آدھے اتھے نہیں رونا آدھے پھر کتھے رونا ہے سید آدھے او جڑے محمل ان میرے نال پردہ دار انہوں بھی تیرے پیر دیا زدار آؤں اگلا وین اس محمل دے قریب اگو اگو امام پچھے پچھے مومن ٹر پہ آئے محمل دے قریب آکے سید آدھے اماں او مومن آگی ہے بی بی آدھی سجاد نو آنکھوں وین کرے جڑا کلہ بے کے پیا کردہ مومن آدھے لکھ لکھ وارا کھا میرے اللہ نیت مسافر والدین کدہ تے سن سالی دی ادھیاں شام چو والائیاں اللہ اور علی دے وین ود دی آئین علی دی ادھیاں دے وال کھل دی آئین ترے وین کر کے منہ اسمان علی پاسے کر کے آدھے میرے اللہ شالہ او نہ ہوئے اترے وین کر کے چپ ہویا بی بی آدھی سجاد نو آنکھ وین کرے بی بی آدھی سجاد نو آنکھ میں دی جنت دی زامنہ جنت دا نام آیا ہے قدمہ دے ہاتھ رکھیا دے جو جنت دے دیئے کوئی مدینے علی زہرہ اس ویلے سید سجاد نو گل نہ لا کیا دین اوئیو زینب او جیڑی شام وچو والے مرحبا چاو ہلکے جماعت بھی حتم ہے آخری ستہ رکھا جنہ اجے توڑی ماتم نہیں کر سکیا سیدہ دیو بھیراوہ موئی آلی ہے ایو شبیر دی بہنے ایسی میدارہ دے جو شبیر دی بہنے تعارف کرا تو کونے سیدہ دے آگل لا میں حسین دا پتر سجادہ آدھے تو تا 24 سال دا جوان آئے آج تیری کمر جھک گئی ہے بزرگا دیان محمد نے گل کی تھی سجاد گل نچبائی پائی آئین اور میری اکبر کمار وہ تروڑ گیا میرا تھی گیا چمان تبائے اور دربار دی پیشی پھپیاں دی گئی جگر سجاد دا جڑا آجے توڑی ہائے نہیں کر سکیا اور ڈٹھی ماں ٹر دی اور بے غیر تاویچا اور گیا یکھیا رانگ بدلا اللہ لعنت اللہ تھوڑے بسم اللہ